اللہ دے محبوب پیغمبر نے مسجد دے اندر حبشے تو آن والے وفد دے ترکی خیمے لگوا دیتے. خیمے لگ گئے عیسائیاں دے. انہاں دی خدمت اللہ دے محبوب گھر جاندے نے کھجوراں لے آ رہے نے دسترخوان تے رکھ رہے نے. اللہ دے محبوب گھر جاندے نے پانی لے کے آندے نے پیالیاں دے اندر دسترخوان تے رکھ رہے نے. مسجد دے اندر صحابہ دوڑ کے اصحاب صفہ دے طالب علم دوڑ دے نے کہ حضرت سانو دسو خدمت کران گے اسی انہاں دے پانی بھی پیش کران گے کھجوراں بھی رکھاں گے پنیر بھی رکھاں گے مکھن بھی رکھاں گے جو شے بھی کہو گے. لیکن میرا جملہ سننا اللہ دے محبوب پیغمبر دا جملہ ہے. اللہ دے نبی نے فرمایا نا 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 توجہ میرے ول کرو توجہ میرے ول. کوئی گل نہیں جے پانی مک گیا آ جائے گا انتظام رب کر دے گا. لیکن میرا مسئلہ سمجھو اللہ دے محبوب خود رکھ رہے نے. صحابہ کہتے ہیں اللہ دے نبی اسی تواڈے خادم اسی تواڈے نوکر اسی تواڈے غلام. توجہ میرے ول. شعیب تینوں بڑی نیند آ رہی ہے گوڈے چھڑ کے تے میرے ول ویکھ. اللہ دے محبوب پیغمبر کہندے نے نا نا نا. فرمایا نا اس وفد دی خدمت محمد خود کرے گا. وجہ سننا وجہ فرمایا نہیں میں تانوں انہاں دی خدمت نہیں کرن دیاں گا. اے آن والے اگرچہ عیسائی وہ لوگ نے لیکن انہاں دی خدمت میں خود کراں گا. جدوں میرے صحابہ تنگیاں کٹ کے تے حبشے گئے سن انہاں نے میرے صحابہ دی قدر کیتی. انہاں نے میرے صحابہ دا حیا کیتا. انہاں نے میرے صحابہ دی انتظام کیتا. انہاں نے میرے صحابہ نو تحفظ دیتا. انہاں نے میرے صحابہ دے جان مال عزت آبرو دی حفاظت کیتی. میں محمد خود انہاں دی خدمت کراں گا. مسئلہ معلوم ہو گیا مسئلہ پتہ چل گیا کہ جڑا صحابہ دی خدمت کرتا ہے جڑا صحابہ دا تحفظ کرتا ہے جڑا صحابہ نال پیار کرتا ہے نبی او دے نال پیار کرتے ہیں.